خدارا میں ایڈوانس معذرت چاہنا اے برائی والے عمل تکیا کرو اپنی شادیاں والتے نظر دوڑایا کرو نا میں تھوڑا جا ساتوانوں بتلانا چاہنا کہ تے پلکھے دے اندر نہ مارے جایا جائے اپنی شادیاں وال نظر دوڑایا کرو نا برات آن والی خیر نالے تے نوجوان بیٹیاں نے بناؤ سنگار کے تائے اور بندے مرد مر جاندے نے معاذ اللہ تے تیریاں نوجوان بیٹیاں براتیاں دے اتے پھلاں دیاں پتیاں نے چھاور کر دیاں نظر آؤں دیاں نے حاجی صاحب کیا تیری غیرت دا جنازہ نکل گیا ہوندہ ہو دو جدو مووی والا تیری نوجوان بیٹی نو آندہ روز بنا تے تصویرہ لیندہ نظر آؤندہ استغفر اللہ معاذ اللہ اے گلہ آسان نہیں دسنیاں تے کنہ نے تو آنو آکے بتلانیاں نے کہ ناتا ہی سن کے جمعہ پاڑ کے ٹور جانا کرنا جے اے مسائل بھی ذرا نوٹ کر کے جایا کرو اے چادر تن نہیں ہے تے تیری بیٹی نے تن نہیں ہے دلے نو دودھ پلانا ہے تے تیری بیٹی نے دودھ پلانا ہے جتی لکانی ہے تے تیری بیٹی نے لکانی ہے اور پھر مووی والے چڑے نے تیریاں بیٹیاں بہوان دے پوز بنا کے تصویران لے کے دکان تے جاندے نے تے اپنے یارانو کول بٹھا کے آندے نے افلاحہ جیوران دی جوان بیٹی جے بسم اللہ الرحمن الرحیم هو الذی بعث فی الأمین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات عزیز ساتھیو پیارے پیغمبر علیہ السلام ربیع الاول دے مہینے دے اندر اس کائنات دے اندر جلوہ گر ہوئے ٹھیک ہے واضح تھے اور پیارے پیغمبر علیہ السلام کئی لوگ غلط فہمی دا شکار نے پیارے پیغمبر علیہ السلام دی ایک ولادت
ولادت اور چیز ہے، بعثت اور چیز ہے۔ عائشہ مسجد اندر آ کے جمعہ ادا کرنے والوں، آج لوگاں نے ولادت نو منا لے ہے، ولادت نو من لے ہے، جشن منا لے نے۔ 12 ربیع الاول والے دن جلوس نکال لے نے، خرافات ہوئیاں نے، لیکن بعثت کنوں کیا جاندے؟ پیارے پیغمبر علیہ السلام نو ایک ایوے اللہ نے پیدا فرمایا ہے، اور ایک ایوے عرش والے رب نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو نبوت دا تاج عطا فرما کے تے اپنا نبی مبعوث فرمایا ہے۔ اور جیڑا رب نے آکھیا نا میں مومنہ تے انعام فرمایا ہے، ہاں ولادت آقا علیہ السلام دی باعث برکت ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا پیدا ہونے قیامت تک دے آن والے واسطے باعث رحمت ہے، لیکن جو رب نے آکھیا نے میں انعام کیتا ہے، او پیارے پیغمبر علیہ السلام نو اللہ نے نبوت عطا فرما کے اپنا نبی مبعوث فرمان نو نعمت قرار دیتا ہے۔ آج اساں ولادت منا لئیے، بعثت نو فراموش کر دیتا گیا ہے۔ آج میرا دل کر دے آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر پیارے پیغمبر علیہ السلام جو مقاصد لے کے آئے نے جنہاں نو بھلا دیتا گیا ہے، جنہاں نو فراموش کر دیتا گیا ہے، میں ان مقاصد دا تذکرہ تو آڈے گوش گزار کرنا چاہنا ہے۔ شاید آج دا تم جمعہ اگر جے تو آڈے مزاج دے مطابق نہ ہوئے گا، لیکن گلہ سچیاں ہونگی ہیں، باتاں ٹھیک ہونگی ہیں اللہ دے فضل دے نال، اور آج کسے نتیجے تے پہنچن دی کوشش کرنا کسی پلے کھیدے اندر تے نہیں مارے چلے، اساں عشق رسول دے دعوے کر لینے، اساں نبی علیہ السلام دی ولادت دیگاں ونڈ دیتیاں نے، اساں پیارے پیغمبر علیہ السلام دی ولادت پنگڑے پا لینے، اور جناب لوگاں دیاں دعوتاں بھی کر لیاں نے۔ کیا نبی علیہ السلام دی بعثت دا مقصد یہی ہے کہ آقا علیہ السلام نال پیار دا اظہار کر لے ہے؟ پیارے پیغمبر علیہ السلام دیاں نعتاں جمعہ چ بھی ہو گئیاں نے، جلسیاں چ بھی پڑھ لیاں گئیاں نے، سیرت دا تذکرہ بھی ہو گیا ہے۔ کیا اے مقصدی اے دے نال جنت مل جائے گی؟ اینے کو کام کرم دے نال اسی کامیاب ہو جاواں گے؟ آج قرآن کو لو پوچھنا ہے انشاءاللہ الرحمن ہے، آج تو ہزاراں سال پہلا نے رب دے کا نبی گزرے نے جنہاں نو جد الانبیاء دے نام نال یاد کیتا جاندہ ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے اللہ دا گھر بنا دیتا ہے، بیت اللہ بن گیا ہے، تے ہن خلیل بیت اللہ والا ویخ رہے نے،
تے عرش والا رب اپنے خلیل وال ویکھ رہا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے رب کولو دعا کر رہے نے. ہزاراں سال پہلا آمینہ دے لال علیہ السلام تو پہلے جو جناب خلیل دعا کر رہے نے، پیارے خلیل نے آمینہ دے لال علیہ السلام دی آمد دے مقاصد اپنی دعا دے اندر بتلا دیتے نے. سن لو ذرا، اللہ ذل جلال دا قرآن ہے اور گھر جا کے ترجمے والا قرآن میں پڑھ لیا کرو. پیغام خدا بندی جناب ابراہیم علیہ السلام دعا کر رہے نے. ربنا وابعث فیہم، اچھی کہہ دیو، ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ ذل جلال کو لو دعا ہو رہی ہے. پیارے ابراہیم علیہ السلام نے دعا ماتے بڑیاں کیتیاں نے. اوے آؤ نا فیصل آبادیو، دو دعا ماں پیارے خلیل نے ایسیاں کیتیاں نے انج لگ دے کہ جویں رب دے خزانے دے رونو لوٹ لے آئے. پہلی جڑی دعائیں نا اللہ ذل جلال دے پیارے خلیل دعا کر رہے نے. رب ہب لی من الصالحین، عرشاں والے ربا نیک پتر عطا فرما دے. تے ایشا مسجد اندر آن والے ہو، پیارے خلیل نے ایک منگیا زمزم والا، ایک منگیا زمزم والا، تے دوسرا منگیا پیارے خلیل نے حوض کوثر والا. زمزم والا بھی بے مثال ہے، حوض کوثر والا بھی لاجواب تے بے مثال ہے. ربنا وابعث فیہم رسولا منہم، عرشاں والے ربا تیرا گھر بنا دیتا ہے، تعمیر کر دیتا ہے. جڈا پیارا تیرا گھر بنایا ہے، اینا آلہ تے بہترین ایدہ خطیب وے مبوس فرما دے. واہ پیارے خلیل جے کیڑے ویلے دیاں کیتیاں دعا مائے اللہ نے ساریاں پوریاں کر کے دکھا دیتیاں نے. اور جیڑے نبی دے ہوندیاں دعا ماں ہو رہیاں نے نا، تے جناب ابراہیم علیہ السلام نے او مقاصد بھی بتلا دیتے نے. قادے واسطے اللہ نبینوں پہ جنائے. جناب ابراہیم علیہ السلام رب کو لو دعا ماں کر رہے نے. او جیڑے نبی نے ہونے نے اللہ ذل جلال دے پیارے خلیل کہہ رہے نے یتلو علیہم آیاتک، یتلو علیہم آیاتک. او پیارے پیغمبر علیہ السلام آکے تے قرآن دیاں تلاوتاں کر دے جانے، آکے قرآن لوکانوں پڑھ پڑھ کے سنان دے رہنے. یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب
الکتاب والحکمہ، اور نمبر 2 او پیغمبر علیہ السلام آکے اے قرآن دے لوگاں نو تعلیم دین دے جانے، اور نمبر 3 والحکمت اپنی حدیث دا سبق سکھان دے رہنے، والحکمت وَيُزَكِّيهِمْ، نمبر 4 وَيُزَكِّيهِمْ، او پیارے پیغمبر علیہ السلام آکے لوگاں دے نفس دا تزکیہ فرما دینے، وَيُزَكِّيهِمْ، آکے لوگاں دے دلانو پاک کر دیتا جائے، وَيُزَكِّيهِمْ، لوگاں دے دلان دیاں صفائیاں کر دیتیاں جانے، وَيُزَكِّيهِمْ، لوگاں دے اخلاق نو پاک کر دیتا جائے گا، لوگاں دے کردار نو پاک کر دیتا جائے گا، لوگاں دے دلانو پاک کر دیتا جائے گا، لوگاں دے عمال تے نظریات نو پاک کر دیتا جائے گا، وَيُزَكِّيهِمْ، پیارے ابراہیم علیہ السلام جیڑیاں دعاواں کر رہنے بتلا رہنے پیارے پیغمبر علیہ السلام آنگے لوگاں نو کفر تے شرک بولو پاک کر دیتا جائے گا، اور شرک دے اندھیرے دل دے اندر پھنسن والے جڑے نے انہاں توحید دی روشنی والے کے آنگے، اویخ لبونائے کیچڑ تے اندر لبڑیا ہوئے آنو پیارے پیغمبر علیہ السلام باغ و بہار دے اندر لے کے آنگے، قرآن و لے کے آنگے، اندھیرے آنچو نکال کے تے روشنی نور و لے کے آ جانگے، اور کہن والا بڑی پیاری ترجمانی کر دے فرمان دینے مکے چن جڑے آ جگ لو ہوئی، جدو محبوب پیغمبر علیہ السلام آئے نے مکے چن جڑے آ جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹانے آیا، راؤ پھلے آئے جاندیاں رائیانو، راؤ پھلے آئے جاندیاں رائیانو، گلی باغ بہشت دکھانے آیا، حبا زایا کائے مرحبا آقا، ساڑھے ستے لیگ جگانے آیا، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم، چار چیزاں دا تذکرہ فرمایا ہے۔ قرآن جدو پڑھے آ جائے کسے ویلے ترجمے والا قرآن لے کے بہ جایا کرو، پیارے پیغمبر علیہ السلام آئے نے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آئے پہلا مقصد جیڑا ہے یتلو علیہم آیات ہی، یتلو علیہم
علیہم آیاتک، نمبر 2 وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ، اور نمبر 3 وَالْحِکْمَةَ، نمبر 4 وَيُزَكِّيهِمْ۔ پیارے پیغمبر علیہ السلام قرآن پڑھ پڑھ کے لوگاں نو سنا دے رہنے، پیارے پیغمبر علیہ السلام اس قرآن دے تعلیم اپنے جان سارا نو دین دے جا رہنے، والحکمت، اور نمبر 3 اپنی حدیث دا علم سکھلان دے نظر آ رہنے، وَيُزَكِّيهِمْ، تے اینا امت والیاں دے دلان دا تزکیہ کر دے جا رہنے۔ یہ تے سپارہ پہلے نا ذرا قرآن دا ایک اور مقام نوڑ کر کے لے جایا جے، اور دلان دے ہاتھ رکھ کے یہ بات اپنے ذہن نشین کر کے لے جایا جے، کہتے پھلے تے نہیں رہ گئے، پھلے کھے اندر تے نہیں مارے چلے، کہتے جہنم دا بالن معاذ اللہ نہ بن جائیے، کل نون اے نہ آکھے آجے اللہ سانو کیڑا کسے نے بتلایا، سانو کیڑا کسے نے دسیا، سانو تے علماء کرام ناتا ہی سنا کے ٹر گیا نے، اور جناب واقعات ہی سنا کے چلے گیا نے، سانو تے اینا گلہ دا علمی کوئی نہیں سے۔ اللہ ذوالجلال فرما رہے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ ذوالجلال قرآن نازل فرما رہے نے، ترجمہ ذرا نوڑ کر کے لے جایا جے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ ذوالجلال نے جو پیارے پیغمبر علیہ السلام نو اس کائنات دے اندر مبعوث فرمایا ہے، اپنا نبی بنا کے بھیج دیتا ہے، اونا دی عظمت دے وے، اونا دی شان اے وے، اونا دا مقام و مرتبہ اے وے، پیارے پیغمبر علیہ السلام فی التوراۃ والانجیل۔ آمینہ دے لال دی عظمت دا تذکرہ اللہ نے تورات دے اندر بھی بیان کر دیتا ہے، اللہ نے انجیل دے اندر بھی آقا علیہ السلام دیئے عظمت دا تذکرہ فرمایا ہے۔ ان آقا علیہ السلام آئے نے تے کی مقاصد لے کے آئے نے، پیارے پیغمبر علیہ السلام دے دنیا تے آندہ مقصد کیے اللہ ذوالجلال بتلا رہے نے۔ سپارہ 9 جے تے سورت دا نام سورہ الاعراف جے، اللہ ذوالجلال فرما رہے نے یامرہم بالمعروف
وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ يَأْمُرُهُمْ بِالْمَعْرُوفِ۔ اللہ ذوالجلال کہہ رہے ہیں او پیارے پیغمبر علیہ السلام آئے نے نیکی دا حکم دین واسطے آئے نے، برائی دے کما تو منع کرنا واسطے آئے نے۔ یامرہم بالمعروف وینہاہم عن المنکر۔ آقا علیہ السلام دی آمد دا مقصد لوگاں نو نیکی وال بلانا ہے، لوگاں نو نیکی دی دعوت دینا ہے۔ اور میرا سوال ہے جے پیارے پیغمبر علیہ السلام دیئے آمد دیاں خوشیاں کر رہے ہیں تے آقا علیہ السلام دی آمد دے مقصد نو اساں کنہ کو پورا کر دے نظر آ رہے ہیں۔ کیا آپ تے نماز پڑھنے ہیں، اپنے رشتہ دارانو نماز دے دعوت دینے ہیں، آپ تے اسی نمازیاں ہیں تے بیٹیاں جوان کر دے اندر بے نماز نے، جوان بیٹے کاروبار تے ٹر گیا نے، اونا دی فکر ہے اپنی اولاد نو نماز دے دعوت دین دے نہیں ہے، بیوی بے نماز ہے، بڑھے ماں پہ کر دے اندر بے نماز نے، کیا اونا نو یہ نیکی دی دعوت دے رہے ہیں؟ یامرہم بالمعروف، آپ دے صدقات و خیرات کر دے جا رہے ہیں، مسجدان دے اندر خرچ بھی کر دے جا رہے ہیں، کیا اپنے کسی یار دوست نو، اپنے عزیز و اقارب نو اے نیکی وال بلا رہے ہیں؟ اللہ دے کر دے نال تعاون کرنا بڑا وڈا اجر تے ثواب ہے۔ یامرہم بالمعروف وینہاہم عن المنکر۔ آقا علیہ السلام آئے نے تے برائی تو منع کرنے واسطے آئے نے، پیارے پیغمبر علیہ السلام برے کما تو روکن واسطے آئے نے۔ ہونے میں نہیں برائی کردا، ایک مثال دے طور تے میرا جوان بیٹا موبائل میں خود لے کے دیتا ہے تے گندیاں فلماں موبائلاں تے رات نو تکدا جا رہے ہیں تے میں اپنے بیٹے دا خیال نہیں کردا۔ جوان بیٹی ہے تے کمرہ او دا علیحدہ ہے، بیٹا جوان ہے او دا کمرہ علیحدہ ہے، رات نو جو مرضی موبائل تے تک دے جان، قیامت والے تے تیرا گریبان ہونا ہی تے تیریاں اولاداں دا ہاتھ ہونا ہی۔ اپنے بیٹے تے بیٹیاں نو برائی تو روک دا نہیں، حالا لوڑی کوئی نہیں موبائل ہو دے کول ہوئے، وقتی طور تے چلو ضرورت ہے، رات نو کا دی ضرورت ہے؟ تیری جوان بیٹی دے کول موبائل ہوئے، تیرے جوان بیٹے دے کول موبائل ہوئے، ٹچ موبائل ہے، تے پھر نتائج تو اڈے سامنے نے جو حالات نظر آ رہے ہیں۔ آقا علیہ السلام آئے نے یامرہم بالمعروف وینہاہم عن المنکر۔ پیارے پیغمبر علیہ السلام برائی تو منع کرنے واسطے آئے نے۔ آپ حاجی ہوری سود دا کام نہیں کر دے تے اپنے یاراں دوستانوں منع کرنا چاہیے دائے، قیامت والے دن سوال کیتا جانا ہے، میرے دوست حاجی صاحب، حضرت صاحب، فلاں صاحب، اے سود والا کام نہ کریا کرو،
اے برائی والا عمل نہ کریا کرو یامرہم بالمعروف وینہاہم عن المنکر۔ اونا پیارے پیغمبر علیہ السلام آئے برے کما تو منع کرنا واسطے آئے نے۔ تمباکو نوشی تو آقا علیہ السلام روکن وا ایک کام ہے ہی برا ہے، ان برائیاں تو آقا علیہ السلام منع کرنا واسطے آئے نے۔ نشے والیاں سپاریاں تو آقا علیہ السلام روکن واسطے آئے۔ اے آج دی نوجوان نسل جیڑی ہے اے چلو جے نشہ اور نہیں کر دے تے نشے والیاں سپاریاں استعمال کر کر کے نیم نشہ آور نظر آؤں گے۔ اوے آؤنا پیاریو سارے حرام کام نے اے برائی والے کام نے آقا علیہ السلام اینا تو منع کرن واسطے آئے نے تے روکن واسطے آئے نے۔ ناراض نہ ہویا جے خدارا میں ایڈوانس معذرت چاہنا اے برائی والے عمل تکیا کرو، اپنی شادیاں والتے نظر دوڑایا کرو نا۔ میں تھوڑا جا سواتوانوں بتلانا چاہنا کہ تے پلکھے دے اندر نہ مارے جایا جے، اپنی شادیاں وال نظر دوڑایا کرو نا۔ برات آن والی خیر نالے تے نوجوان بیٹیاں نے بناؤ سنگار کے تائے اور بندے مرد مر جاندے نے معاذ اللہ تے تیریاں نوجوان بیٹیاں براتیاں دے اتے پھلاں دیاں پتیاں نچھاور کر دیاں نظر آؤں دیاں نے۔ حاجی صاحب کیا تیری غیرت دا جنازہ نکل گیا ہوندہ ہو دو جدو مووی والا تیری نوجوان بیٹی نو آندہ روز بنا تے تصویرہ لیندہ نظر آؤندہ۔ استغفر اللہ معاذ اللہ اے گلہ آسان نہیں دسنیاں تے کنہ نے تو آنو آکے بتلانیاں نے کہ ناتا ہی سن کے جمعہ پاڑھ کے ٹور جانا کرنا جے۔ اے مسائل بھی ذرا نوٹ کر کے جایا کرو۔ اے چادر تن نہیں ہے تے تیری بیٹی نے تن نہیں ہے، دلے نو دودھ پلانا ہے تے تیری بیٹی نے دودھ پلانا ہے، جتی لکانی ہے تے تیری بیٹی نے لکانی ہے۔ اور پھر مووی والے چڑے نے، مووی والے بھائی مدثر جیسے شریف آدمی بھی نہیں جے ہوندے، دنیا دار ہویا کر دینے، زمانے دار ہویا کر دینے۔ تیریاں بیٹیاں بہوان دے پوز بنا کے تصویران لے کے دکان تے جان دینے تے اپنے یارانو کول بٹھا کے آن دینے فلاں حاجیوراں دی جوان بیٹی جے۔ اے اساں نہیں یا برائی تو روکنا تے آقا علیہ السلام دی آمد دا مقصد کی اساں حاصل کیتا اور ویکھ لو ناراض نہ ہویا جے۔ حضرت عبداللہ ابن مسعود کہہ دیو رضی اللہ تعالی عنہ انج کھڑے ہو کے کہہ رہے نے مدینے دیو بی بیو جیڑی عورت اپنی اکھاں دے اوپر والے بال جیڑی کھڑوان دیئے تھریڈ نہ دیو جنوں کروان دیاں نے بروٹے جیڑیاں بنوان دیاں نے۔ جناب عبداللہ ابن مسعود آندے نے اس عورت اللہ دی لعنت۔ ہن میں اپنی بیٹی وال نہ ویکھاں مجرم میں حاجی صاحب تسی اپنی بیوی دے بروٹے بنے ویکھو تے منع نہ کرو مجرم حاجی اوری نے۔ تیرے گھر دے اندر جوان بیٹیاں نے او بروٹے بنواندیاں نے
اے تھریڈنگ کرواندیاں نے کل نو تینوں رب دے دربار دے اندر جا کے جواب دینا پوے گا 10 رب نو کی جا کے جواب دیاں گے پر آقا علیہ الصلوۃ والسلام دی آمد دا مقصد انہی اساں سمجھ لیا نعتاں پڑھ چھڑیاں نے داڑیاں منوا لیاں نے عشق رسول دے دعوے کر لینے جلوس کڑ لینے ہی مقصد ہے نانا میرے پیارے ہو یامرہم بالمعروف وینہاہم عن المنکر آقا علیہ السلام دی آمد دا مقصد نیکی وال بلانے تے برائی تو منع کرنا ہے عبداللہ ابن مسعود نے جدو آکھیا نا اللہ دی اس عورت لعنت جیڑی پروٹے بنوان دی ہے ایک نا مدینے دی عورت ہے کہنے لگی عبداللہ اے مینوں دلیل دے قرآن دے وچوں کیا واقعی ہو دے تے اللہ دی لعنت ہے وہ جدے تے رب دی لعنت ہو جائے اس گھر دے اندر مویا مر گیا رب دی رحمت آنی ہے رونا رونے ہاں مہنگائی دا رونا رونے ہاں بے روزگاری دا لڑائیاں جھگڑے ہاں دا جتھے گھر دے اندر ساریاں بیٹیاں تے بہواں تے بیوی لعنت ہونا تے واسدی ہوئے تے کدو رب دی رحمت ہوئے گی عورت کہنے لگی مینوں قرآن وچوں دلیل دے واقعی رب دی لعنت اس عورت ہے جناب عبداللہ ابن مسعود آندے نے ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ ذوالجلال فرما رہے ہیں جو میرے محبوب پیغمبر تو انو دے دینے او دیتے عمل کر دے جاؤ انو حاصل کر لو جدے تو آقا علیہ الصلوۃ والسلام روک دینے او دے تو رک جاؤ بی بی آپ قرآن دی آیت ہے کہ نہیں آندھی یہ واقعہ یہ قرآن دی آیت غالباً سپارہ 28 جے تے جناب عبداللہ ابن مسعود فرمان دینے اس محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے جیڑی عورت تریڈن کروان دیئے پروٹے بنوان دیئے اللہ دی او دیتے لعنت واس دیئے دسو رب نو جا کے تے کی جواب دے مانگے یامرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لهم الطیبات ویحرم علیہم الخبائث آقا علیہ الصلوۃ والسلام دی آمد مقصد ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو انو پاک چیزاں تھوڑے واسطے حلال کرنے واسطے آئے نے تے جیڑیاں گندیاں چیزاں نے آقا علیہ الصلوۃ والسلام تو آڈے تے حرام کرنے واسطے آئے نے وَيَزَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے تو آڈے تو امت والیاں دے کندیاں تو پیارے پیغمبر علیہ السلام بوجھ اتارن واسطے آئے نے رسم و رواجاں دے بوجھ آقا علیہ الصلوۃ والسلام لان واسطے آئے نے اتارن واسطے آئے نے اج ویکھ لو اسی جدو مقاصد نو بھلا دیتا ہے
اسا مرنا بھی مشکل بنا لیا ہے، اسا جناب جینا بھی مشکل بنا لیا ہے، اپنیاں خوشیاں بھی مشکل بنا لیا ہے، اپنیاں غمیاں بھی مشکل بنا لیا نے۔ آقا علیہ السلام اینا بوجھ دے تلے دبیانو آقا علیہ السلام نکالن واسطے آئے نے۔ شادی دے موقعہ تے ویخلو رسم و رواج عام عروج اختیار کردہ نظر آ رہے ہیں۔ بیٹی دی شادی کرنی ہے تے غریب بندہ ہزار بار سوچ دے میں تے رسم و رواج پورے نہیں کر سکدا۔ یہ سارے تسی جان دے ہو، تفصیل دے اندر جان دی لوڑ نہیں۔ غریب بندہ اپنی بیٹی ول ویندا تے پریشان ہو جاندا ہے، جہیز بناواں تے کتھوں بنایا جائے گا، پھر 500 بندے دیے برات دا کھانا تیار کروانا تے کتھوں میں کروانا ہے۔ یہ تے اساں مننا ہی نہیں نا، چلو 2-4 بندے آن گے تے نکاح کر کے بیٹی نو لے کے چلے جان گے، ولیمہ اپنے گھر جا کے جمیں مرضی بندہ کر لوے۔ اے بوجھ تلیاں تو آقا علیہ السلام کڈن واسطے آئے نے تے ویخلو پھر جناب بیٹا پیدا ہو گیا ہے۔ آکھیے نا جناب عقیقہ کیتا جے؟ اے حضرت صاحب عقیقے دی گل کر دے ہو بے میں راتی بیٹھے ہاں صاحب لایا ہے، خاندان وچوں ایک بندہ بھی بلاواں تے 50 بندے پھر بھی باندے نے۔ تے جے سنت نو ویکھے آ جائے آقا علیہ السلام فرماندے نے بکرے ذبح کرو تے غریبانو ونڈ دیو کھلا دیو، یہ عقیقہ ہو گیا۔ تے جے رسمہ رواجہ مل جاواں گے میں تے ایک بھی بلاواں تے 50 بندے پھر بھی کم از کم ہو جاندے نے۔ غریبانو کھلاواں گا کہ رشتہ دارانو کھلاواں گا؟ ایک نا بندہ وہ اندہ حضرت صاحب بچہ پیدا ہویا ہے تے عقیقہ کرنا چاہیے دا، میں کرنا چاہیے دا ضرور۔ اے 7ویں دن سنت تے 8ویں دن ہو سکتا میں خیر ہے، اے 8واں دن چھٹی دا ہونڈے ہے تے میرا خیال ہے وے چھٹی ویلے رشتہ دار آ جان گے وہ بھی راضی ہو جان گے تے عقیقہ بھی ہو جائے گا۔ یہ تے سنت نہ ہویا کیا لگا کوئی ایسی گل بتلاؤ کو مسئلہ کٹو بچو۔ میں مسئلہ پھر اے وے 7ویں دن بکرے حلال کر کے نا غریبانو کھوا دے تے 8ویں دن چھٹی والے دن رشتہ دارانو بلا کے انہوں مرغا کھوا دے، مسئلہ لو جائے گا۔ ہے مرغے تے پھر کنے ہونے تے پھر نبی دی شریعت نو بدلنا چاندے جے۔ یامرہم بالمعروف، اب ویکھ لو جے غمی دا موقع ہے نا، غمی دا موقع۔ اے حضرت صاحب تواڈیاں گلاں اپنی جگہ بجانے، شریکہ تانے دیندے برادری والے میں نے مار دینے، ماری گیا ہے پیو مریا تے دیگ ہی نہیں پکا سکیا، ماں مر گئی ہے تے کول نہیں ہو کر سکیا۔ آقا علیہ السلام آئے نے ساڈا جیڑا جینا مرنا مشکل نظر آ رہے آئے، پیارے پیغمبر علیہ السلام آئے نے اینا بوجھ تلیاں چو نکالن واسطے آئے نے۔ وَيَعْزَوْ عَنْهُمْ، میں دیا صرف ترجمہ ہی کر کے سنان دے آجے کتے ناراض نہ ہویا جے۔ وَيَعْزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي
کانت علیہم آؤنا فیصلہ بدیو پیارے پیغمبر علیہ السلام دیئے آمد مقصد یتلو علیہم آیاتی کا قرآن پڑھ کے سنان دے نظر آ رہنے واہ محبوب سونیوں تو اڈی عظمت تو صدقے جامائے لاکھ وار اپنی جند قربان کردہ جامائے پیارے پیغمبر علیہ السلام نے کہتے فجر ویلے قرآن سنایا ہے کہتے مغرب ویلے قرآن سنان دے نظر آ رہنے آقا علیہ السلام عشاء دی نماز دے اندر قرآن سنا رہنے کہتے راتیاں تاریکیاں ویلے قرآن سنان دے نظر آ رہنے بدر دے احد دے اندر آقا علیہ السلام قرآن پڑھ کے سنا رہنے پیارے پیغمبر علیہ السلام قرآن دیاں چڑیاں لگان دے نظر آ رہنے آج قرآن میں پڑھا آج دا کوئی خطیب قرآن دیاں تلاوتاں کرے تسی آندے ہو جی بڑا مزہ آیا قرآن سنندہ او یارو نادی عظمت دے قسمت دے کیا کہنے جیڑے قرآن سن دے رہنے پیارے پیغمبر علیہ السلام کو لو سن دے رہنے یتلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ آقا علیہ السلام اس قرآن دی تعلیم اگے دین دے رہنے پیارے پیغمبر علیہ السلام دے اگر شاگرد ویکھنے جے پیارے ابو بکر نو ویکھ لیا کرو پیارے عمر تے عثمان و حیدر نو ویکھ لو آقا علیہ السلام دے شاگرد تکنے جے پیارے ابو ہریرہ تے پیارے بلال نو ویکھ لو شاگردی جنانے پیارے دی کیتی شاگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی راتاں دے ساتھی نہاران دے ساتھی سفر حضرت او مزاران دے ساتھی نبی دے صحابانو جو مندہ سناسی خدا دی قسم او جہنم نو جاسی پیارے پیغمبر علیہ السلام قرآن دی تعلیم دین دے نظر آ رہنے اوے آؤ نا پھر فیصلہ بادیو میرا سوال ہے آج اسی کنہ قرآن روزانہ پڑھنے آئے اسی آقا علیہ السلام نال پیار کرنے ہیں نا آقا علیہ السلام جو مقاصد لے کے آئے نے قرآن پڑھنا واسطے آئے نے قرآن دی تعلیم دین واسطے آئے نے اسی روزانہ کنہ قرآن تلاوت کرنے آئے کنے سپارے روزانہ پڑھنے آئے ایتھے مہینے گزر جاندے نے قرآن کھول کے نہیں نہ ویندے سال رمضان لنگ جاندہ ہے اگلے رمضان پھر میں 10 قرآن پڑھ لینے پچھلے رمضان 5 پڑھے سن ایس رمضان میں 10 پڑھ لینے سارا سال قرآن کھول کے
نہیں نہ تکیا جاندا اسی روزانہ قرآن دی کنی تعلیم حاصل کرنے آئے روزانہ قرآن دیاں کنی آیتاں اسی ترجمے نال پڑھنے آتے سکھنے آئے حدیث کنیاں اسی روزانہ کسے عالم دین کو لو سکھن واسطے جانے آئی مقصد ہے نا آقا علیہ السلام دی آمد آئے او یارا ساتے مقاصد نو فراموش کر دیتا ہے تے جنہ نے مقاصد نو مننے آئے جنہ نے نہ باتاں تے عمل کر کے دکھایا ہے انہ دے انداز والوی تے غور کریا کرو نا بکی ابن مخلد بہت بڑے محدث گزرے نے علامہ ذہبی رحمت اللہ علیہ بڑا پیارا واقعہ نقل کر دینے بکی ابن مخلد رحمت اللہ علیہ اندلس تو پیدل نکل دینے اندلس تو پیدل ٹر پین دینے آویخ لو نہ کاروبار لئی نہیں چلے کسے دنیا دی غرض و غائط واسطے نہیں نکلے اے جناب جنو آجا اسپین کے آ جاندہ ہے اے جناب اندلس اسپین تو نکل دینے تے چل دیا بغداد دی سرزمین تے پہنچ جان دینے لوکاں کو لو پوچھ دینے امام احمد ابن حنبل دا مکان کیڑا ہے تے لوکی ڈر دیاں امام صاحب دا مکان نہیں بتلا رہے آخر کر دیا کسے اللہ والے نے امام صاحب دے مکان دی نشاندہی کروا دیتی ہے جا دروازہ کٹکٹا دیندہ یہ نوجوان ہے شہزادیاں والی زندگی گزارن والا ہے تے امام صاحب آندے نے کون تے کتھوں آیا ہے کہاں لگا امام جی ہے میں اندلس تو پیدل مہینے دا سفر طے کر کے آیا میں تے کی کم لئی آیا ہے آندہ جی میں تو آڈے کولو نبی دی حدیث سکھن واسطے آیا میں اسی نال دی مسجد دے اندر قرآن دا ترجمہ پڑھا لئی نہیں جان دے اسی اپنی مساجد دے اندر حدیث سکھن واسطے نہیں نہ جان دے آوے کو شہزادیاں دی زندگی گزارن والا ہے امام جی میں تو آڈے کولو قرآن و حدیث دا علم پڑھن واسطے آیا مائے تے امام صاحب آندے نے اوہ نوجوانا میرے تے پابندی ہے نظر بندی ہے میں تینوں ایک قرآن و حدیث دے تعلیم نہیں دے سکتا تے کہاں لگا بالا دے بعید میں قریب تو نہیں آیا امام جی میں بڑا لمبا سفر کر کے آیا میں کہاں لگے پھر میریاں مجبوریاں نے میں کہ میں تینوں تعلیم دے سکنا میں تے ذرا شوق والوی تے غور کرے آجے نا جذبہ کننا او گلوں زین اندر نے یاتلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ قرآن آقا علیہ السلام پڑھن واسطے آئے نے تے قرآن و حدیث دی تعلیم دین واسطے آئے نے او مقاصد زین دے اندر لے کے جذبات ویخ لو تے اے جناب بکی بن مخلد رحمت اللہ علیہ نوجوان شہزادہ خوبصورت آندہ امام جی طریقہ میں دس دینا علم تسی دے دے آج ہے او کیڑا طریقہ ہے بکی ابن مخلد رحمت اللہ علیہ آندے نے میں تو آڈے بغداد دے جیڑے فقیر نے اونا نو بے نامہ کیسا اولیاء اونا دائے اونجدہ لباس خریدنے اونجدہ جناب برتن اپنے ہاتھ دے اندر پکڑ لیندے نے تے وی تی مکان پچھے ہی نا
بکی بن مخلد رحمت اللہ علیہ آواز لگانی شروع کر دیندے نے جمیں دی آوازاں اوتھوں دے فقیر لگان دے نے چل دیاں چل دیاں چل دیاں چل دیاں جدو امام محمد ابن حنبل دے دروازے دے قریب آندے نے آکے آندے نے بارک اللہ فی اہلیکم بارک اللہ فی اہلکم گھر والے ہو تواڈے تے برکت ہووے کی مطلب کچھ نہ کچھ دے دیتا جائے امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ دروازے تے آندے نے دروازے تے آکے 3 حدیثاں پڑھ دیندے نے اے بکی بن مخلد روزانہ 3 حدیثاں یاد کر کے چلے جاندے نے جتھے اینا رہائش کہتی ہے اوے آؤ نا فیصل آبادیو 1 سال دے اندر بکی بن مخلد نے روزانہ 300 حدیثاں زبانی یاد کر لیاں نے 300 حدیثاں دا علم حاصل کر لیندے نے تے علم حاصل کیتا تے مقصد کی یاتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم آقا علیہ السلام دیئے آمد دا مقصد ایوے قرآن پڑھے آ جائے قرآن دا علم حاصل کیتا جائے اپنے دلان دا تزکیہ کیتا جائے اوے آؤ نا کل مکا دئیے اویخ لو ایک اللہ دے ولی دا تذکرہ نوڑ کر لے آجے اویخ لو دمشق دے بازار نے دمشق دا شہر تے دمشق دا ایک بہت بڑا قبرستان ہے جنوں دہدہ دے نام نلیاد کیتا جاندہ ہے تے اس قبرستان دے اندر جیڑا قبرہ کھودن والا ہے نا سچا واقعہ جے الف لیلہ دا واقعہ نہیں جے سچا واقعہ دمشق دا ہے تاریخ دمشق دے اندر واقعہ موجود ہے یہ جڑا قبرہ کھودن والا ہے یہ آندہ ہے میں نا بیٹھا ماں قبرستان دے اندر ایک عورت آئی ہے تے آکے آندیے وے اللہ والے آئے قبر کھود دے میں قبر کھود دیتی ہے وقت تھوڑا جیا گزرے آئے جنازہ آیا او عورت بھی جنازے دے نالے تے ویندیاں جدو میں اجے قبر دے اندر اترے آما میں آکھیا جی نوجوانوں پکڑایا جائے میں قبر دے اندر رکھنا چاہنا میں قبر دے اندر رکھے آئے تے اللہ نے او دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے قبر دے اندر رکھے حاجی شاہ صاحب غور کرے آجے قبر دے اندر رکھے اللہ نے قبر نو جنت دا باغیچہ بنا دیتا ہے خیر دوسرے تے انداز نہیں انہوں نے نظر آ رہے آئے قبر کھودن والا آندہ ہے میں اپنی آنکھاں نل تکے آئے دو بندے سفید چہرے تے سفید کپڑے والے انج لگدا کہ جویں رب دے فرشتے نے آوندے نے اس نوجوان دی میت نو لے کے تے چلے جاندے نے لوکاں نو یہ منظر نظر نہیں آ رہا میں بے ہوش ہو گیا لوکاں نے پانی دے چھٹے مارے ہوش آیا پوچھیا میں دسیا اے ماجرا میرے نل بنے آئے لوگ حیران رہ گئے کہہ لگے ہمیں کو وہم کر دے پہ خیر اجے 5-6 مہینے گزر دینے او عورت دوبارہ آئی ہے آکے آندیے وے اللہ والے قبر کھود دے یہ جناب قبر کھود دیتی گئی ہے جنازہ آیا ہے یہ بھی نوجوان دا جنازہ ہے آندہ یہ نومی میں قبر دے
اندر رکھے آئے تے قبر اے دی بھی جنت دا باغ بن جاندی ہے ہون میں بے ہوش نہیں ہویا ہوش و حواس آندہ میرے قائم نے آندہ جدو بندے ٹور گئے نے او بی واپس موڑ پئی ہے میں چل دینل اس عورت نو جا کے آکھے آئے اللہ والیے آج بھی آجیڑا نوجوان لے کے آئی ہیں 6 مہینے پہلا میں ایک نوجوان دا جنازہ آیا ہے یہ تیرے کی لگ دینے اکھاں او دیاں چوان سو نکل جان دینے آندھی ہے وے اللہ والیا میں تے اگئی دکھاں دی ماریاں کیڑیاں گلہ میرے کولو پوچھن دے آئیں آندھا میں تے اے ماجرا دوما دیاں قبروں تے اندر تکے گل دس دیندہ ہے تے اس ماں دیاں اکھاں چوہاں سو نکل جاندے نے کہاں لگی وے میرے بیٹے جیڑا پہلا میرا 6 مہینے پہلا بیٹا فوت ہویا ہے او میرا بیٹا قرآن سکھن والا سی ہے او میرا بیٹا قرآن دی تعلیم حاصل کرنا والا سی ہے منو آندہ سی امی پیاری ہے تمہیں قرآن سکھیا کر قرآن کہہ رہے آئے یادلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّیہم او میرا بیٹا قرآن سکھدا جا رہا سی پڑھدا جا رہا سی تے جدن فوت ہویا ہے انہیں نبی دے مقصد نو پورا کرن دیاں کوشاں کیتیاں نے اللہ نے او دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے قبر نو جنت دا باغیچہ بنا دیتا ہے تے آج جیڑا میرا بیٹا اے او دے تو بڑا سی اے بھی فوت ہو گیا ہے اے قرآن پڑھن دا ٹائم تے نہیں سی لیکن اے ترخانہ دا کام کردہ سی اپنے پرانو آندہ سی وے میرے آفیرہ قرآن تو پڑھی جا پیسے میں خرچ کری جاواں گا قرآن تو پڑھی جا محنتاں میں تیرے تے کردہ جاواں گا اے میرے آویراں تینوں مکان بنان دی لوڑ نہیں مکان تیرا بھی میں بنا دیواں گا اوے آؤ نا پیارے ہو اللہ نو اس پرادہ بھی عمل اینا پیارا لگا ہے اللہ نے او دی قبر نو میں جنت دا باغ بنا دیتا ہے مدرسے چلان دے ہو مدرسے آنال داون کر دے ہو اے عمل معمولی نہ سمجھے آجے میرا ایمان ہے اللہ دنیا تو جان دے بعد قبر نو جنت دا باغ بنا دیں گے تے انہیں انداز جدو سنے آنا حیرانی رہ گیا جیڑی گل بدلانا جانا مائے اے جناب قبرہ کھوتنیاں چھڑ دیندہ ہے تے دمشق دی جیڑی مرکزی جامعہ مسجد او دا نام توبہ مسجد مسجد دے اندر چلا جاندہ ہے انج کلاس لگی ہے بچے قرآن و حدیث دی تعلیم سکھ دے جا رہنے تے استاد جیانو جا کے آندہ استاد جی میں قرآن دا علم سکھ لئی آیا میں حضرت صاحب آندے نے اللہ والے تیری عمر 45-50 سال ہو گئی ہے ہون تینوں قرآن سکھن دا یاد آیا ہے انہیں سارا ماجرا بدلا دیتا ہے اللہ دی قسم ہے انہیں پھر قرآن سکھنا شروع کر دیتا ہے 50 سال دی عمر یہ دیئے قرآن پڑھن لگ پہ آئے قرآن سکھن لگ پہ آئے ایک ویلا آیا ہے دمشق دا بہت بڑا عالم دین بن جاندہ ہے اوہ یا نا پیارے ہو
پیارے او میری گزارش وے تہاڈی عمر ہو گئی ہے پاویں 50 سال پاویں 70 سال ہو گئی ہے پاویں کاروباری ہو پاویں مصروف ترین بندے ہو جے آقا علیہ السلام دے مقاصد عمل کرنا چاہندے جے روزانہ قرآن دی ایک آیت دی ترجمہ سکھ لیا کرو روزانہ ایک پائی قرآن دا پڑھیا کرو ترجمہ کلاس دے اندر ٹائم دیا کرو جدو دنیا تو جاوانگے اللہ ساڑھے تے اپنی رحمتاں دا نزول فرما دیں گے یاری نال قرآن دلالا تو یاری نال قرآن دلالا تو اپنے سوتے ہوئے نصیب جگالا تو دن رات قرآن نو پڑھیا کر دن رات قرآن نو پڑھیا کر راضی رب رحمان نو کریا کر جنتی درجے اوپر چڑھیا کر پڑھ قرآن تے درجے پال تو یاری نال قرآن دلال تو جو پڑھن قرآن نو جاندے نے اگے پاج پاج فرشتے آندے نے پار پیراں ہیٹھ بچاندے نے اینا پراں تے قدم ٹکالا تو یاری نال قرآن دلالا تو جے ساتھی تیرا قرآن ہووے جے ساتھی تیرا قرآن ہووے کاٹی قبر والی آسان ہووے کوئی دکھ نہ حشر میدان ہووے پڑھ قرآن تے عمل کمالا تو یاری نال قرآن دلالا تو اپنے سوتے ہوئے نصیب جگالا تو اویخ لو قرآن کہہ رہے آئے یتلو علیہم آیاتی کا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الحکیم جے نبی دے مقاصد عمل کرنا چاہندے جے پھر اج رب دے گھر نال بیٹھ کے وعدہ کر لئیے قرآن بھاویں 2 ورکے پڑھو پڑھاں گے انشاءاللہ پڑھو گے نا ان جو ہولی بول دے جمیں ایسا عمل کرنا ہی نہیں پڑھو گے نا تے پاہمیں قرآن دی ایک آیت دا ترجمہ کیوں نہ سکھیے یہ بھی انشاءاللہ روزانہ سکھاں گے انشاءاللہ پاہمیں 10 سال لگ جان قرآن دا ترجمہ سکھا لگیا انشاءاللہ روزانہ اسی یہ قرآن دا ترجمہ بھی ضرور سکھاں گے لو مقاصد جدو عمل پیرا ہو جاواں گے اللہ ساڑھی دنیا بھی بہتر بنا دیں گے آخرت بھی آباد فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے جے کو گال سخت لگیے تے معذرت چاہنا بہرحال تو اڈائی فائدہ ہے سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین خرچہ ہو رہے تو آج کل پرسوں جدوں بھی اللہ توفیق عطا کرے نا زیادہ تو زیادہ اللہ دے کارنال تعاون فرمایا کرو اللہ تو اڈے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت نال برکت پیدا فرمائے
جامعہ مسجد مدنی اہل حدیث گلی نمبر 5 اسلام نگر دے اندر اج انشاءاللہ الرحمن بعد نماز عشاء حضرت مولانا پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب انشاءاللہ الرحمن درس قرآن ارشاد فرمان گے اج بعد نماز عشاء تے بعد نماز مغرب اج انشاءاللہ الرحمن ہے جامعہ مسجد سبحان اللہ اہل حدیث گلشن حیات کالونی جتھے میں کدی خطیب ہوں سا اج ماشاءاللہ پیارے بھائی شیخ محمد سلیم صاحب حافظ محمد وقاص صاحب تے رمضان جانی صاحب ماشاءاللہ دلان دے جانی ویکھو اپنی مسیح چھڑ کے پیار دی گل ہے نا محبت دیاں گلاں نے اے تشریف لے آئے نے انہاں واسطے دعا فرماؤ اللہ حاجی سلیم صاحب حافظ وقاص صاحب رمضان جانی صاحب انہاں دی زندگیاں دے اندر بہار پیدا فرمائے بہت خوشی ہوئی ہے انہاں دی زیارت کر کے تہاڈی زیارت پھر ہوندی رہندی ہے اللہ تمام دیاں زندگیاں دے اندر بہار پیدا فرمائے اے سبحان اللہ مسجد دے اندر اج انشاءاللہ مغرب دی نماز دے فوراً بعد جماعت عظیم خطیب شیر ربانی خطیب لسانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی انشاءاللہ الرحمن درس قرآن انشاءاللہ ارشاد فرمان گے سارے ساتھی ضرور اس درس دے اندر پہنچنے کی کوشش فرمایا جے اور ساڑھے بڑے ہی پیارے محترم رانا فاروق صاحب کل فون تے کہنے لگی کہ میں گجرا لے آیا سا لیکن یاد نہیں رہا میں آ گیا واپسی میں ہوتے ہمیں جان کے تسی کہہ کرن ڈائے ہو آ کے بندہ رابطہ کردہ چلو ملاقات ہو جاندی بار انہاں دی اے بھی محبت پیار ہے اللہ انہاں نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور بار بار بیت اللہ دی زیارت نصیب فرمائے بھائی آجی شاہ صاحب انہوں نے کل فون کیتا ہے لیکن مصروف ہونے نے بہرحال دعا کرو اللہ تمام دے دلان دی نیک خواہشات نو اپنی رحمت نال پورا فرمائے بیماروں واسطے